الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع
ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. جڑے آ بیٹھے سنگ لا بیٹھے سارے جگ پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے سونے تو فدا بیٹھے چھڑ کے حبش بلد تے روم فارس کلی سونے تے بوئے تے پار بیٹھے یارا ہونا ہور کی لینا رب کولوں جڑے لب حبیب خدا بیٹھے واجب الاحترام سامعین حضرات، تمام قسم دیاں حمداں ثناواں کبریائیاں بڑائیاں برتریاں اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے جس خالق کائنات نے اس ساری کائنات کا نظام چلایا، اس تو بعد بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود السلام آقا دو جہاں سرور کون و مکان امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے جو اس کائنات واسطے بہترین نمونہ اور اسوہ حسنہ بن کے تشریف لے آئے، حمد و ثنا اور درود السلام کا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد خالق کائنات دی مقدس کلام قرآن پاک دے 26ویں سپارے سورۃ الفتح دی ایک آیت مقدسہ میں اللہ دی توفیق نال تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اس آیت کے اندر مالک کائنات رب العالمین نے نبی پاک علیہ السلام دے یاراں دا تذکرہ بیان فرمایا، آپ کے وفادار، آپ کو جانا فدا کرنے والے، قربان کرنے والے نبی پاک علیہ السلام کو اپنا تن من دن قربان کرنے والے صحابہ دا ذکر بیان فرمایا، اور بس ایس امت پہ نہیں، ایس امت واسطے ہی نہیں بلکہ اللہ پاک نے انہاں دا ذکر تورات اور انجیل دے اندر بھی بیان فرمایا۔ قرآن پاک نے نبی دے یاراں دی وفا، نبی علیہ السلام دے حبداراں دی تابعداری
اپنے قرآن اندر اس واسطے بیان فرمائیے تاکہ لوگوں کو پتہ چل جائے کہ نبی دے نال محبت کیویں کرنی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں گلاں کیویں مننیاں نے، نبی علیہ السلام دے آکھے کیویں لگنا ہے، آپ دی وفاداری کیویں کرنی ہے۔ ماہ رجب کا مہینہ جاری و ساری ہے، اس مہینے کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دو یار جڑے خصوصاً اسلام واسطے ایک عظیم نمونہ ثابت ہوئے نے، انہاں دونوں چوں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام کے دونوں صحابی نے اور دونوں نبی پاک کے یار بھی نے تے نبی پاک کے رشتہ دار بھی نے۔ اللہ پاک نے صحابہ دیا مثالاں قرآن اندر اس واسطے دتیاں نے تاکہ لوگ انہاں وال دیکھ کے انہاں دی اتباع کر کے نبی پاک دے طریقے تے عمل کر لیں۔ جس طرح نبی دے صحابہ نے نبی پاک علیہ السلام کو قربان سب کچھ کیتا ہے، کتے حضرت ابو بکر صدیق دا ذکر، کتے جناب عمر فاروق، کتے عثمان غنی، کتے علی المرتضی اور کتے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہم المجمعین، اس سارے صحابہ کا ذکر اللہ نے اس واسطے بیان کیتا ہے تاکہ لوگوں کو پتہ چل جائے کہ نبی نال وفا کیویں کرنی ہے، نبی تو اپنا تن من دھن کیویں قربان کرنا ہے، نبی پاک علیہ السلام کی اتباع کیویں کرنی ہے، آپ کی فرما برداری کیویں کرنی ہے، نبی پاک کے آنکھیں کیویں لگنا ہے، نبی پاک دیا سنتاں تے عمل کیویں کرنا ہے۔ اگر اسی اللہ کا قرآن پڑھیے نا، اللہ پاک نے اپنے قرآن کے اندر اپنے نبی دا بھی ذکر بیان فرمایا ہے تے نبی پاک کے تابعدار صحابہ کا ذکر بیان فرما کے اللہ نے انہاں دیا نشانیاں دسیاں نے۔ اللہ پاک کا قرآن بڑے پیارے انداز کے نال اعلان کر دیا ہے۔ مالک کائنات نے کی فرمایا، اور قرآن سننا، اللہ پاک نے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ پاک نے فرمایا لوگوں میرے نبی دے وفادار قوم نے، میرے نبی پاک دے یار قوم نے، جڑے نبی پاک تو اپنا سب کچھ قربان کرنے والے، اللہ پاک نے انہاں دے سجدے دا ذکر بیان فرمایا، اللہ پاک نے انہاں دی عبادت دا ذکر بیان فرمایا۔ قرآن کے اندر والذین معه اشداء علی الکفار، اللہ فرماتے نے جدو کافران دے سامنے آندے نے انہاں دا لہجہ بڑا سخت ہویا کردا ہے، جدو جناب مسلمانوں ملدے نے اللہ فرماتے نے بڑی محبت دے نال ملدے نے، بڑے پیار دے نال ملدے نے۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، مالک کائنات نے فرمایا، اللہ فرماتے نے رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔
اللہ دے لوگو انہاں دے رکوعاں دا میں ذکر اس واسطے کر رہے ہیں انہاں دیاں عبادتاں اللہ نو بڑیاں پسند آئیاں انہاں دے رکوع بڑے پسند آئے اللہ نو انہاں دے سجدے بڑے پسند آئے اللہ پاک نو انہاں دیاں عبادتاں بڑیاں چنگیاں لگیاں پھر ہی اللہ پاک نے فرمایا مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل اللہ تیرے ندیاں مثالاں میں تورات اندر دے چھڑیاں نے میں انجیل اندر دے چھڑیاں نے انہاں دی محبت دے تذکرے اللہ قرآن اندر کر رہے آئے نبی پاک نے انہاں دی محبت دا انداز بیان کیتا ہے کہ میں بیان کیتا توجہ کر دے جانا میرے نبی پاک دا ایک غلام ہے نبی دا دیوانہ تے پروانہ ہے نا میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے خبیب فلان جگہ پہ چلے جاؤ جا کے اللہ دی توحید کا اعلان کرے آجے رب دی توحید نو بیان کرے آجے صحابہ نبی پاک علیہ السلام جتے بھی ڈیوٹیاں لگا دیول میرے نبی جدر نو آڈر دے دیونا صحابہ ادھر ہی ٹر پیندے نے نبی دے غلام 10 غلام نے چل پیندے نے میرے نبی نے فرمایا فلان جگہ تے چلے جاؤ جا کے لوگاں دے سامنے قرآن سنایا جے لوگاں دے سامنے میرا فرمان رکھے آجے نبی دے جندر یاد دینا ہر صحابی نبی دا غلام بن کے نا نبی دی اتباع اندر زندگی گزارتا رہا نبی پاک نے اپنے صحابہ کو بھیجیا اس جگہ تے جدوں صحابہ پہنچ جاندے نے اگوں جناب جڑے منافق بندے نے کافر بندے نے انہاں نے نبی دے غلاماں نو گھیرا پا لیا نبی دے یاراں نو گھیرا پا لیندے نے آندے نے ہن اسی تانوں بچ کے نہیں جان دینا اسی تانوں ادھروں نہیں جے نکلن دینا اللہ اللہ پاک دیاں قدرتاں نے اللہ پاک دیاں شاناں نے جناب کئی بندے ایسے حالانکہ اے وہ بندے نے جنہاں نے نبی پاک علیہ السلام دے کول جا کے کہن لگے سونیا محبوبہ اسی سانو ایسے بندے چاہیے نے جڑے ساڈے تک دین دا پیغام پہنچان جڑے سانو اسلام دیاں گلاں دسن کوئی عالم سانو دے دیو مولوی سانو دے دیو جڑے ساڈے سامنے کتاب و سنت دیاں گلاں رکھن میرے نبی نے اپنے صحابہ دا انتخاب فرما لیا ہے فرمایا میرے صحابیوں فلاں جگہ تے چلے جانا ہے اتھے جا کے اللہ دی توحید نو بیان کرے آجے نبی پاک دی سنت نو جاگر کرے آجے نا نبی دے غلام اتھے چلے جاندے نے نبی دے دیوانے اتھے چلے جاندے نے نا جا کے جدوں ویندے نے کہ لوگاں دا رویہ بدل گیا منافق بندہ اپنا رویہ ضرور دکھا دیندا ہے اے نا اسلام دی تاریخ اندر بڑے بڑے اس طرح دے واقعات ہوندے نے کہ لوگ جناب منہ تے کچھ ہوندے نے گلاں کچھ کردے نے لیکن وہ عملی طور تے ہور کچھ ہوندے نے اللہ پاک نے انہاں لوگاں دا ذکر اپنے قرآن اندر بیان فرمایا اللہ فرماندے نے لوگوں منافق بندہ ہووے جیڑا بندہ منہ تے کوئی گل کرے پچھوں کوئی گل کرے نا قرآن نے انہاں لوگاں دا بڑا ذکر بیان فرمایا نبی کولوں لوگ آن کے نبی دے یاراں نو لے جاندے نے جا کے آندے نے اللہ آندے کی نے نبی دے غلام چلے جاندے نے انہاں نے جناب گھیرا پا لیا کہن لگے ہن تانوں اسی واپس نہیں جان دینا اسی جناب اس تو واپس نہیں جان دیواں گے کیوں نہیں جان دیواں گے صرف اس واسطے کہ تسی نبی دے غلام جے نا توحید دا اعلان کرن والے جے نا جب
جدو انہاں لوگاں نے انہاں گلاں سنیاں نبی دے غلام نے انہاں نو جناب گھیرا پا لیا ہے انہاں نو جناب کچھ بندیاں نو شہید کر دیتا جاندا ہے حضرت خبیب بھی دے اندر موجود نے حضرت عاصم بھی اس محفل اندر نا یار اندر موجود نے نا اے نبی دے غلام ایسے نے نا انہاں نو جناب قید اندر بند کر دیتا گیا ہے انہاں نو جیل اندر بند کر دیتا گیا ہے نا حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نا پہاڑی تے چڑھ جاندے نے جدو پہاڑی تے چڑھے نے نا اللہ پاک دیاں قدرتاں دیکھ دے جانا ایتھے بھی انہاں نو شہید کر دیتا جاندا ہے ادھروں جناب خبیب رضی اللہ تعالی عنہ نا کمرے دے اندر بند کر دیتا گیا ہے جدو کمرے دے اندر بند کر دیتا گیا نا لوگاں نے دیکھیا کہ خبیب بے موسم پھل پیا کھاندا ہے اے میرے مالک دیاں قدرتاں نے میرے مالک دیاں قدرتاں نے اللہ چاہے اپنے بندیاں نو جس طرح مرضی رزق دے دے وے کئیاں نو رب جناب انج دیندا ہے کہ جناب پتہ بھی نہیں لگدا لیکن کئیاں نو رب اتنا دیندا ہے نا کہ ونڈ دے پھردے نے مالک دیاں مرضیاں تے کئیاں نو اللہ پاک بند کمرے اندر عطا کری جا رہا ہے اللہ اللہ اور ایویں تے نہیں اللہ والا کہندا آندا ہے کئیاں نو رب اینا دے وے کہ بس بس کرن زبانوں کئیاں نو رب کچھ نہ دے وے او خالی جان جہانوں اللہ پاک دیاں مرضیاں چاہے تے بی بی مریم نو بے موسم پھل دے دے وے اللہ پاک دیاں مرضیاں چاہے تے جناب خبیب نو بے موسم پھل دے دے وے نا جناب خبیب کمرے اندر بند نے انہاں نے دیکھیا کہ بے موسم پھل کھا رہے نے جدو انہاں دیاں نظراں پیاں لوگاں کیا انہاں دی کرامت جدو نظر آئے گی نا لوگ مسلمان بن جاون گے لوگ نبی دے غلام بن جاون گے نا انہاں فیصلہ کر لیا نبی دے غلام نو باہر لے آندا جائے انہوں پھانسی چڑھا دیتا جائے نا لوگوں جڑا بندہ عمل اللہ واسطے کردا ہے جڑا اللہ نو راضی کرن واسطے عمل کردا ہے نا اللہ اس بندے دیاں عزتاں محفوظ رکھدا ہے رب دا وقار بلند کر دیندا ہے کدی عمل کر کے دیکھیا کرنا اللہ پاک نو راضی کر کے دیکھیا کرنا رب کی توحید پہ پکا ہو کے دیکھیا کرنا اللہ پاک نے قرآن اندر انہاں دیاں نشانیاں بیان فرمائیاں جڑے اللہ دی توحید پہ پکے رہندے نے نبی پاک دی سنت پہ پکے رہندے نے او کون لوگ نے اللہ پاک انہاں دا ذکر قرآن اندر کر رہے آئے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ انہاں لوگاں دا ذکر بیان کر دیا فرماندا ہے اللہ اندے نے کچھ لوگ ایسے نے جڑے جناب اللہ نو اللہ مان کے
ਉਹਦੇ ਤੇ ਕਾਇਮ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਪੱਕੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਪੁਖਤਾ ਈਮਾਨ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਮੈਨੂੰ ਸਭ ਕੁਝ عطا ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਜਨਾਬੇ ਖੁਬੈਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੂ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਮਰੇ ਚੋਂ ਬਾਹਰ ਲਿਆਂਦਾ ਗਿਆ ਨਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਫਾਂਸੀ ਦੇ ਫੰਦੇ ਤੇ ਚੜਾ ਛੜਿਆਏ। ਮੂਮਨ ਬੰਦੇ ਦਾ ਈਮਾਨ ਦੇਖਣਾ, ਮੁਸਲਮਾਨ ਬੰਦੇ ਦਾ ਯਕੀਨ ਦੇਖਦੇ ਜਾਣਾ। ਇਧਰੋਂ ਫਾਂਸੀ ਤੇ ਚੜ ਗਏ ਨੇ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਜਨਾਬੇ ਖੁਬੈਬ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆंसू ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਰੋਣ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ। ਜਦੋਂ ਜਨਾਬ ਕਾਫਰਾਂ ਨੇ ਦੇਖਿਆ ਨਬੀ ਦਾ ਗੁਲਾਮ ਫਾਂਸੀ ਤੋਂ ਡਰਦਾ रो रहा है, नबी दा गुलाम जेड़ा है ना मौत सामने देख के रो रहा है ना, जनाब खुदैब रज़ी अल्लाह तआला अन्हु पूछा गया, ए खुदैब रो क्यों रहा है, तेरी आंखों चों आंसू क्यों आ गए ने? अल्लाह अल्लाह, जनाब खुदैब फरमांदे ने लोगों, मैं तुसी समझदे हो ना कि मैं मौत को डरदा रो रहा हां, मैं जनाब फांसी दा फंदा मेरे गल अंदर है, मैं इस वास्ते रो रहा हां ना, मैं तुहाडियां गलत फहमियां नहीं। फिर कह लगे रो क्यों रहा है? हजरत खुबैब फरमांदे ने लोगों, मैं इस वास्ते रो रहा हां, मेरे दिल अंदर ख्याल आया, मेरे ज़हन अंदर सोच आई, जिन्ने मेरे जिस्म ते बाल ने काश मेरे जिन्नियां जाना हुंदियां मैं सारियां आमिना दे लाल तो कुर्बान कर छड़दा। अल्लाह अल्लाह, ओ नबी दे यार ने, ओ नबी दे वफादार ने, जिन्ना सब कुछ नबी तो कुर्बान कर छड़िया। अल्लाह वाला गल बड़ी प्यारी करदा आंदा, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। अल्लाह अल्लाह, वीरा जरा गौर कर दे जाना, नबी दी गुलामी अंदर ने जाके नबी दी गुलामी चों ही जन्नत मिलदी है। जेड़े जेड़े आका दे गुलाम हो गए जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। अबू बकर प्यारे दर पार लुटाया है। अल्लाह अल्लाह, अबू बकर प्यारे दर पार लुटाया है। उमर ने आका दा जमान बताया है। उस्मान ते अली भी कुर्बान हो गए। जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। जेड़े जेड़े आका दे गुलाम हो गए जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। अम्मार ते खुदैब दियां बेबे कुर्बानियां जरा गौर करते जाना, कौन नबी दे गुलाम ने? अम्मार ते खुदैब दियां बेबे कुर्बानियां, दीन तो जिन्हां ने वारियां जवानियां, दीन तो जिन्हां ने वारियां जवानियां, राजी होना उते रब रहमान हो गए। जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। जेड़े जेड़े आका दे गुलाम हो गए जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए। अल्लाह ने किवें जन्नत दा ऐलान कीता है ना, एक नबी दा गुलाम है, नबी पाक दा यार है ना, नबी दे नाल जंग वास्ते गए ने। अल्लाह अल्लाह, जंगे उहद दा मौका है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम भी मौजूद ने, सहाबा काफिरां जिहाद पे करदे ने, लड़ाइयां करदे पे ने। मेरे नबी ने देखा है एक बंदा बड़ा जख्मी नजर
نظر آیا میدان جنگ دے اندر نا اے تے جسم تے 70 وار چلے نے کدھروں تیر وجے نے کدھرے تلواراں وجیاں نے کدھرے نیزے وجے نے اے نبی پاک دا غلام کدی ڈگدا اے نا کدی اٹھ بیندا اے کدی ڈگدا اے کدی اٹھ بیندا اے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نظراں پہ گئیاں نبی نو آوازاں مارے ہے سونیا میرے قریب آنا میرے قریب آنا میرے نبی دے قریب جاندے نے نا اللہ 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 اے دی اے جناب کر کی رہیا ہے کدی گر جاندا ہے کدی اٹھ پیندا ہے میرے نبی نو آندا سونیا میرے نیڑے آؤ نا میرے نبی قریب آ جاندے نے قریب آیا نا میرے آقا نے اپنے ہاتھاں تے اٹھایا ادھروں صحابی گر جاندا ہے جدوں نبی پاک دی گود اندر آ جانا آسمان ول چہرہ کر کے کہندا اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے الحمدللہ پڑھتا ہے نا میرے نبی علیہ السلام بندے نے او اللہ تیرا بندیا تیرا شکر کردا پیا اے کیڑیاں گلاں کردا پیا اے جسم تے نے زخم لگے نے نا اینے وار لگے نے نا الحمدللہ کہہ رہا اے کہندا سونیا میں قربان میں اللہ کولوں دو دعاواں کریا کردا سا میں اکثر اللہ کولوں منگیا کردا سا میں کیا کردا سی جدوں میں عام حالت دے اندر بھی جدوں بھی میں نماز پڑھدا سا جدوں بھی میں قرآن پڑھدا سا جدوں بھی میں نیک عمل کردا سا میں اپنے اللہ کولوں دو دعاواں کریا کردا سا کیڑیاں دو دعاواں نے ایک دعا میں کردا سا اللہ سونیا مینوں شہادت دی موت دے دینا دوسری دعا میں کردا سا اے میرے اللہ جدوں بھی میری جان نکلے تیرے نبی دے قدماں دے اندر نکل جائے میں اللہ کو دعا کرتا سا اللہ جدوں بھی میری جان نکلے تیرے نبی دے قدم اندر نکل جائے کیوں گلستان میں جا کے ہر گل کو دیکھا گلستان میں جا کے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے یہی میری خواہش یہی آرزو ہے ایسے بھی غلام گزرے نے جڑے آتے نے سونے تمنا اے بے تیرے قدماں در جان نکل جائے نا اللہ اللہ اور کردار کی نبی نے صحابہ دا اللہ پاک نے فرمایا لوگوں انہاں بندے کھلو نا جویں نبی دیاں غلامیاں انہاں لوکاں کیتیاں نے اوویں تسی غلام بننا ہے جویں نبی دیاں سنتاں نہ اپنائیاں نے انجی تسی اپنانیاں نے اللہ اللہ آؤ ذرا غور کر دے جانا ایک وقت ایسا بھی آیا اللہ پاک نے مسلماناں نوں کامیابیاں دے چھڈیاں نے قرآن نے اعلان کیتا ہے اِنَّا فتحنا لَكَ فَتَحًا مُبِينًا اللہ کہہ رہے ہیں مسلمانوں جے ارادہ کر لو نا جے تہاڈا تقوی مضبوط ہو جائے جے اپنے اللہ تے یقین پختہ ہو جائے نا پھر اللہ کامیابیاں تہاڈے مقدر اندر لکھ دیندا ہے کامیابیاں دے چھڑدا ہے اور اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس اللہ پاک فرماندے نے لوگوں فکر نہ کرے آجے میں اللہ تواڈیاں مدداں کردا ہاں کتے اللہ دا قرآن بولیا اللہ فرماندے نے الا ان نصر اللہ قریب
اللہ کہندے نے میرے تے توکل رکھ، میرے تے یقین رکھ، میرے تے پختہ ایمان لیا، میں اللہ تیریاں مدداں کرنا وا، میں تیریاں مدداں کرنا وا۔ اللہ اللہ اسی طرح اللہ پاک نے نبی دے صحابہ نو کامیابیاں دتیاں وا۔ ایک وقت ایسا بھی آیا اللہ نے کامیابیاں دتیاں، ایک بندہ ایسا ہے جڑا بڑا امیر ہے، بڑا دولت مند بندہ ہے، عدی بن حاتم دا نام نبی پاک علیہ السلام دے یاراں ول دیکھدا ہے نا، اپنا گھر بار چھڈ کے چلا گیا۔ نبی دے غلام پہنچ دے نے نا، دیکھیا کہ بندہ نہیں ملدا پیا۔ نب اللہ اللہ بہت سارے بندے نبی دے یاراں دی قید اندر آ جاندے نے، غلام بن جاندے نے نا۔ میرے نبی دے کول آندا جاندا ہے، سونیا فلانا علاقہ سی فتح کر کے آئے اے مان ملے آئے، آئیے بندے ساڑے قیدی بن گئے نے نا۔ اللہ اللہ انہاں دے اندر ایک عورت ہے نا، میرے نبی نے بیٹھے آگے بی بی ہے نا۔ اللہ اللہ اے لوگوں سیتے دن رات لوگوں دی عزت قدر نہیں کر دے، لوگوں دی عزتاں تکنے آنا، لیکن میرے نبی نے دیکھا ایک بی بی اندر موجود ہے نا۔ اللہ اللہ میرے آقا نو بی بی کہن لگی اے اللہ تے نبی جی میں تے عورتاں، میرا ویر چلا گیا، ساڈا علاقہ مسلماناں دے قبضے اندر آ گیا۔ اللہ اللہ میں تے ایک مظلوم عورت آں، سونیا میرا کی قصور ہے، مینوں کیوں گرفتار کیتا گیا، مینوں کیوں ارسٹ کیتا گیا ہے نا۔ او لوگوں اپنے پیر دیاں خوبیاں دیکھنا، نبی تے غلاماں دیاں خوبیاں دیکھنا۔ میرے نبی فرماندے نے اے میرے صحابہ، اے جڑی بی بی قیدی بن کے آئی ہے نا، گرفتار ہو کے آئی ہے نا، جاؤ انہوں چھوڑ کے آؤ، دے علاقے اندر چھوڑاؤ نا۔ اللہ اللہ نبی دے غلام جا رہے نے اس بی بی دے نال چل دے نے نا، تے غلام بھی کون ہے؟ اللہ اللہ۔ یار ساڈے کول سب کچھ ہون دے باوجود اسی اللہ دیاں نے شکریہ کرنے ہاں، چنگے کپڑے ساڈے کول موجود نے، چنگا کھانا اسی کھانے ہاں، ہر طرح دی اللہ دی نعمت ساڈے کول موجود ہے، لیکن پھر بھی اسی اللہ دیاں نے شکریہ کرنے ہاں، اللہ پاک دیاں نافرمانیاں اسی کرنے ہاں۔ میرے نبی دے غلام اس بی بی نال چل پیندے نے نا، اے بی بی ویندی جا رہی ہے، نبی دا غلام کوئی بھی نظر اٹھا کے نہیں دیکھدا، کوئی بھی نظر چوک کے نہیں دیکھدا۔ او یار کدی اپنے گربان کی نظر پا کے دیکھیا کرنا، اپنے بچیاں دے حال ویکھیا کر، اپنے آپ وال دیکھیا کرنا۔ اسی لوگاں دی عزتاں تک نے پھر اسی گلاں کرنے اللہ اللہ، لیکن نبی دے غلام چلتے جا رہے ہیں۔ یہ بی بی آندی ہے میں بڑے غور نہ دیکھیا، کدی کسے سے ابھی وال کدی کسے سے ابھی وال کہ اسلام دے اندر تے یہ چیزاں موجود ہیں لیکن ساڈے اندر کوئی نہیں، ایتھے دے لوگ عزتاں دی پرواہ نہیں کردے، لیکن نبی دے غلام نے اپنی نظریں ہی نہیں چک دے۔ اللہ اللہ پھر دیکھیا کیے کوئی چنگے کپڑے نہیں، کسی نے ٹاٹ لپیٹے ہے، کسی نے جناب پھٹیا پرانا لباس پایا۔ اللہ اللہ اے جناب گئے او بی بی دے گھر تک پہنچا کے نا، نبی دے غلام جدوں جناب توڑ گھر پہنچ گئے، پہنچا دیتا بی بی نو، ہن واپس آن لگے تے اس بی بی دا بھرا بولیا، کہن لگا اپنی بہن نو پوچھدا ہے بہنا تو گرفتار ہو کے گئی سا، اللہ اللہ مسلمانہ کول گئی سا، بہنا کی صورت حال ہے؟ اللہ اللہ بی بی کہن لگی پراوا کچھ نہ کچھ، جنی عزت عورت نو اسلام دیندا ہے دنیا دا کوئی مذہب بھی نہیں دیندا، کوئی مذہب نہیں دیندا، جنی عزت اسلام دیندا ہے۔ اللہ اللہ اسی مسلمان ہاں، اسی جناب کلمہ پڑھنے والے ہیں، کیا اسی بھی اس طرح اپنی ماما بہنوں کی عزت کرتے نہیں نہیں، اسی تے بازاراں وچ روڑاں تے پہلے ہی اس واسطے آ
کہ اتھوں دی بیبیاں نے گزرنا ہے۔ میرے بھائی حیا ایسی چیز ہے جیڑی مسلمان دا بالکل عین جز ہے۔ مسلمان دی اکھ اندر حیا ہویا کردا ہے غیر مسلم ہے، لیکن اپنی بہن نوں پوچھدا ہے کہ مسلماناں دی قید اندر گئی سن، مسلماناں دے قید اندر آئی ہے، اے میری بہناں دس کیڑا منظر دیکھے آئی؟ کہہ لگی میرے اپراوا جنی عزت اسلام والے دیندے نے نا کوئی مذہب عورت نوں عزت نہیں دیندا، میں تے منظر دیکھ کے آئی ہاں۔ اے جڑے مینوں چھوڑن آئے نے کدی جدوں مینوں لے کے گئے سن واپس آن تک نہ نظراں اٹھا کے نہیں دیکھیاں۔ اے جناب خوبیاں بیان کر رہی ہے، اپنے جناب برا نوں کہندی ہے، گھر جا کے کہندی ہے اے تیرنا دیاں خوبیاں ہے ہی ہے لینا، لیکن جڑا انہاں دا پیر ہے نا کمال دیاں خوبیاں انہاں دے اندر اللہ اللہ۔ بابا جی سمسان رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر گئے، آندے نے اے بہن جا کے اپنے بھرا نوں کہندی ہے، مسلمان نبی دے صحابہ دے بارے دسدی آندی ہے، سن وے ویرا اے جڑے باند فقیراں نال میرے نے آئے، میری جتیاں ٹوٹیاں ہوئیاں گل ڈاٹ جنہاں نے پائے، ویکھیا نہیں انہاں میرے تائیں، مسلمان دا کردار ہے، ویکھیا نہیں انہاں میرے تائیں، سن ویرا انہاں دا حال، ویکھن والا ایک پیر انہاں دا جدا نام محمد آلہ، اپنے ویر نوں کہندی ہے ویرا انہاں دیاں کی صفتاں پوچھنا ہے، کدی انہاں دے پیر ول تے جا کے ویکھنا، مسلماناں دے امیر ول تے دیکھنا، انہاں دے نبی ول تے دیکھنا، اللہ دی قسم دیکھ کے ایمان تازہ ہو جاندا ہے، نبی ول دیکھ کے دل کردا ہے کلمہ پڑھ لئیے، مسلمان بن جائیے۔ جدوں انہیں خوبیاں دسیاں نے انہیں سنیاں نے نا تے آ کے نبی پاک دا کلمہ پڑھ لیندے نے، نبی دے غلام بن جاندے نے۔ اللہ پاک نے قرآن اندر ایویں تے نہیں فرمایا والذین معہ اشداء علی الکفار، اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ ہونے جڑے دشمناں تے سخت نے تے جناب مومناں دے اگے نرم نے، انہاں دا کردار انہاں دا کریکٹر تانوں بہتر اعلیٰ افضل نظر آئے گا۔ نبی دے صحابہ او نے جنہاں دے تذکرے اللہ نے آسمان دے کیتے نے اور دنیا اندر ہی اللہ نے جنت دے سرٹیفکیٹ دے چھڈے نے۔ اللہ کو دعا کرو اللہ سانو نہ صحابہ دے نقشہ قدم تے چل کے عمل دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔